یارو سرور عالمی اج چھٹ سی عالمی سارا کسی مولوی کو پوچھ کے نبی دی ذات پہ درود نہیں پڑھنا، کسی چودھری تے ایم این اے کو پوچھ کے نبی دی ذات پہ درود نہیں پڑھنا، کسی خان تے وڈیرے کو پوچھ کے نبی دی ذات پہ درود نہیں پڑھنا۔ تیرا دل گواہی دے جتھے نبی دا نام آوے چومنا تیرا کام ہے، درود پڑھنا تیرا کام ہے، قبول کرنا مالکا دا کام ہے۔ سبحان اللہ۔ حدوں بے حدی سارا میں قربان انعام باہو جنو ملیا نبی سہارا کیا بات ہے، کیا بات ہے۔ جس نبی دے درود دی حد بھی کوئی نہیں، تو مولوی آکے بھی پڑھنا چاہیے کہ نہیں پڑھنا چاہیے، میں کہا چلیا کوئی یار دی گل سنا ملا نہ لمے پینڈے پا ملا نہ علمہ وچ پھسا ملا۔ اوتے تو کیا سمجھ رہے ہوتے علم رکھے جانے، اوتے وڈیاں پگڑیاں رکھے جانیاں، اوتے داڑیاں تے ذاتاں تے پاتا رکھے جانیاں۔ میں کہتے ذاتاں تے پاتا رکھے جانیاں ہوندیاں نا، پھر کدے بلال کعبے دی چھت نہ چڑھدا، بلال نو کعبے دی چھت چڑھ کے نبی پاک نے دسیا نبی دا غلام عمر ہی ہوندا ہے جڑا ذاتاں پاتا تو ہٹ کے محمد نال پیار کرے۔ سبحان اللہ۔ نہ رشتہ جاری نہ برادری، بس محمد دی یاری، سبحان اللہ۔ نبی دی یاری۔ نبی علیہ السلام دے غلاموں ساریاں گلاں دا لبے لباب ایک کوئی سمجھ لے۔